ماشاءاللہ جتھوں تک نگاہ جا رہی ہے تعداد موجود ہے اتنا رش ہے رش ویک لگتا ہے جو کسی امیر دا جناب ہو واہ واہ محنت نہیں کرنی بسم اللہ بسم اللہ کسی امیر دا جناب ہو میں دعا مردہ ہوں تُسی ہائے کرے وہ ہائے نمالک آمین سمسی اللہ شاہلہ عید نیڑے کو دین یقین نہ ہو مرحبا مرحبا عید نیڑے شاہلہ کوئی دین یتیم نہ ہو میں اے بالکل نہیں آکھنا میں تُسی عید دی خریداری نہ کری آئے کری آئے پیڑے دھیاں دے پیو بیٹھے تُسی ضرور کری آئے کہ سال دی تانگ ہوں دی یہ دین عید دی تانگ ہوں دی بولو چوی پنجی رمضان تو بعد جڑی دی پورا سال پیو دے سامنے کدی نہیں آئی وہ بھی ماں دی کڑا مگر پہ کیا دی ماں عید آ گئی ہے ہاں مسلمانو اے وقت قسمت دی گل لے لی دی دھیاں دی بے مسلمان اس ویڑے کو کوئی عید خوش ہونا نہیں کرتا کریا بلند ہو جاوے تا دعا مانی ہوئے کوئی عید بھی بلکہ میں کیوں نہ کہا اس کوفے اس کوفہ نے اس ویڑے نو کوئی عید رج کے سنو مسائل جتنا سنو میں سنا ہوں الحمدللہ الحمدللہ تو اڑے درمیان مسائل پڑھا ہوں قسمت نہ لایا کوئی مجل سچ مسائل رج کے سنو ہوں کوئی عید بھی کوفے نہ ہائے ہائے جڑے حیران ہونا نہیں کی دی تو سمجھ آن دی پہ آئے آئے آئی تلاشن دے تو فی دیتے نہیں ہوں بسم اللہ ہر عید تے لاشاں دے تحفے جدا کوفے میں چید آئی علی دیاں دھیاں یتیم ہوئے شیعہ ان دیہائے نہ نکلے کوفے دے وچ لوگ مٹھے کھانے کھان دے رہے زینہ بابے دا امام مرحبا مرحبا کہ میں لگا جی دعا کیا کمیں ذرا بنا کیوں مرحبا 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 اپنے شیعہ بنا سکول دے بھی ہائے ਕੁੜੀਆਂ ਨੂੰ ਪਤਾ ਲੱਗਿਆ ਸਾਡਾ ਬੜਾ ਵੱਡਾ ਨੁਕਸਾਨ ਹੋਇਆ ਮੈਂ ਇੱਕ ਜੁਮਲਾ ਆਖਾਂ ਮੁਲਤਾਨ ਵਾਸਤੇ ਇੱਕ ਜੁਮਲਾ ਆਦਾ ਅੱਜ ਦੇ ਦਿਨ ਯਾਰਾ ਇਮਾਮ ਯਤੀਮ ਹੋ ਗਿਆ ਹਜ਼ਰਤ ਮਾਬਾ ਅਬਦੁੱਲਾ ਹੁਸੈਨ ਯਾਰਾ ਇਮਾਮ ਇੱਕ ਦੋ ਨਹੀਂ ਯਾਰਾ ਇਮਾਮ ਅੱਜ ਯਤੀਮ ਹੋ ਗਿਆ ਬਿਸਮਿਲਲਾ ਹੁਕਰ ਲਾ ਕਰੋ ਮਣਾ ਲੈ ਜਵਾ ਕੋ ਬਜ਼ੁਰਗ ਕੋ ਕੂਫੇ ਵਿੱਚ ਈਦ ਆਈ ਤੇ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ پیو دی پھوڑی تے دو عید بھی مسلمان نہیں کرن نہیں کرن دیتے وہ بھی علی دی دھیاں نوں نے کرن دیتے پہلی عید آئی تاں وی پردیس آ دو عید آئی تاں وی پردیس آ یاد رکھا ہے جس دیوار کوفے دے بچے اپنے پیو تو ہس ہس کے عید پہ منگ دیا نا رکھیاں دی جوڑی کاتل دی جوڑی کاتل دی مرحبا کسی نال مطلب ہی آئی ہوئے کسی نال نکبت رہا ہوئے ماتمی نال کر لے بلو تو مجھے کالے لباس پا کے آئے بیٹھے اور قاتل وا دین بس اتھے نہ مارے ساڑی مار دے مرحبا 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 بسم اللہ مرحبا شاہلہ اپنے کی جگہ میں جائے اور علی علیہ السلام دے مسائب کتنے سن سکتے ہو ملتان علیہ زندگی چاہی دیئے زندگی ایک کیفیت پڑھنے واسطے امیر المومنین دی ضرور تاریخ کم از کم او تاریخ ضرور پڑھو جڑی امیر المومنین علیہ السلام نے رسول اللہ دے ترن تو بعد جڑا وقت گزارے ہے نا ہائے ہائے ترن تو بعد جڑا میرے مالک نے وقت گزارے ہے اس کو کوئی اندازہ ہی نہیں کر سکتا کتنا ماتم کریے مولا حسن حسین اسی آج کتنا رویے اسی کیوں دے بین کریے جی تیری یتیمی دا حق ادا ہو جائے میں حق ادا کھاں دے تیری ہائے ضرور نکلے اسی شام تائی نہیں اسی زندگی بھر ماتم کریے یہ تو ظلم تے بھی اسی پورا نہیں رو سکتے مدینہ ہاتھ علی دے گل تے رسیہ ہے مرحبا مرحبا بولو یار رسیہ نہیں دے پوائی علی دے گل تے جڑی علی دی ریت آ ریت سرکار دے گل رسی امیر المومنین علی ابن ابی طالب دے گل رسی
ہر وقت خوف و حراس رہی ہے مولا امیر المومنین دے ویڑے تے پتہ نہیں کیڑے ویلے شب خون چ مارے اے تھوڑا مصائب بھی مدینہ بھی آ تے مدینے دا مالک علی بھی آ تے 40 قبراں بنائی زہرا دیا بولو یار جڑے مصائب دے عاشق لوگ 40 قبراں دے مکان لے حق بندا ہے میں لفظ جا کہ علی زہرا دا بنائی نہیں زہرا دا بنائی صدقہ صدقہ میرا بیٹا تھوڑا آواز میرے اللہ بدھا دے بھی مولا راضی ہوئی دفنائے نہیں بطول نو لکایا علی نے گلاں کر لینیاں سوکھیاں شیعاں روندا ویکھ کے ہس لینا سوکھا آ میرا اہل سنت وراتن تیرے چوتھے خلیفہ دا مصائب سناواں ہائے ہائے اے تے ساری زندگی نہ رونا ہے انشاءاللہ قبر دی قدھا تے رونا ہے علی تو وڈا غریب ہی کوئی نہیں ہائے ہائے میں 2009 چ پہلی واری کربلا گیا ہوں بھی انشاءاللہ عید ایتھے نہیں کرنی عید بندے وطن دے کر دینا میں عید والے دن کربلا ہو سا انشاءاللہ کوفے ویسا جا تے سا جتھے زینب دی یتیمی تے ضرب لگی ہے مرحبا اس جا تے ہاتھ رکھ کے سا مولا بندے دھیاں نوں نال لے کے گلیاں چ بیٹھ کر اوندے ہے تیری ہائے نہیں امین کے سا مالک انہاں مومناں نوں جا وکھا جتھے دھیاں دے وال کھل گئے مرحبا مرحبا گریہ بلند یا دعا مانگ لو ایسی کوئی پتہ نہیں چلے مرحبا جتھے جبرائیل وین کر کے آدا پر کھوتے لا امیر المومنین مرحبا مرحبا بادشاہ امیر المومنین دے مصائب کتنے جوانوں پڑھیے بادشاہ دی ذری تک سلام جڑے کربلا دے ظاہر و نجف اشرف دے جڑے نہیں گئے انشاءاللہ میری دعا ہے مالک تو اسے سال لے لے تو پاسپورٹ اس نیت تے بناو کہ مالک دی زواری ہو انشاءاللہ ایک سال دے اندر تسی مالک دے دہلیز جا کے چمسو بادشاہ دا جڑا مختصر زیارت نام ہے نا جی اس وچ ایک سلام ہے او سلام ذرا سن امیر المومنین دے ایک سلام ہے میرا دل کم گیا تو بھی کم ہوئے سی لکھو یا علی علیہ السلام نے ذریعے فاتح خیبر بدر احد حنین خندق ذریعے نے پتہ کی لکھے ہوئے سید تڑپ کے ہائی کرے سے السلام علیک یا اول المزور ماں حسین نے تنے زہائے دجر عظیم عطا فرمائے میں جھولی چاہ کے دعا پہ مگدہ شانہ ہو جا وجوے کھیڑی تیری دیا دیا پیاؤں دے جنازے میں روڑی رہا ہوا ایک دعا مانگ سارا کوئی دین دے نیڑے یتیم نہ ہو جاوے ازادا مرحبا اے قسمت آئی علی دی نوہ تے دی میں بسم اللہ کر اول المظلوم پڑھیا حقیقتاً بڑا رنا میں کہ مالک کے جملہ تے کربلا ہونا چاہیے سنی سنی اپنے مالک دے مصائب سنی میں کہ جملہ تا کربلا ہونا چاہیے حسین علیہ السلام مظلوم ہے جس نو زمین رننی جس نو آسمان رننا جس نو حیوان رننے جس نو پرندے رننے ہائے میں ایک جملہ کا ملتان ہے جس نو پوری دنیا رننی ہے پر بھین راج کے دے ہاں مرحبا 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 بھین ایک نہیں رننی میں کہ جملہ کربلا ہونا چاہیے تھا پتہ نہیں تھے کیوں لکھیا نا پھر مقتل پڑھی مقتل پھر مصائب پڑھے پھر مصائب پڑھ کے میں ونڈ کی تھی میں کہ ہاں حسین جیڑے وڈے مظلوم ہیں نا سلطان علی تو وڈا مظلوم نہیں ہے حسین جیڑا وڈا مظلوم ہے پتر تا علی دا ہے نا بلاوی بلاوی میں کہ جیڑے وڈے مظلوم ہیں پتر تا علی دا ہے جیڑا حسین دا درد علی نو ہے کس نو ہو سکدا ہے میں تاریخ کیا وسیم العباس علی جیڑے وڈے مظلوم ہیں نا کربلا وچ 9 لاکھ فوج آئی 10 لاکھ فوج آئی 11 لاکھ فوج آئی یا 24 لاکھ فوج آئی ملائکہ دے رومن دا آواز آ رہی ہے جے تو سنن دی طاقت رکھدو وے تاں کسے دی ضرورت نہیں ہوئی لکھاں دی فوج چ حسین دے جیندیاں زینب دے خیمے والے پاسے اکھ چا کے ویکھے میں منبر دی قسم ای علی تا مظلوم ہے علی ویدھے رہن زہرا مریندی رہی آئی نہیں جلدی آئے نہیں نکلی علی ویدھے رہے موسر مری گیا کر ماتم یارج ماتم دا دہاڑ ہے علی ویدھے رہے سند زہرا دے پردے مرحبا رو رو کیا کیا زہرا تیرے بابے دی وصیت کھا گئی ہے مرحبا مرحبا ادرکم ابا عبداللہ الحسین گریہ بلندے گریہ بلندے دعا مانگ لیوے یار زندگی دا کوئی پتہ نہیں کڑی جات مک جاوے گت پتہ نہیں کبھی رمضان قسمت نصیب وچ ہوے یا نہ ہوے میں بسم اللہ کر روندا او جندا کئی نقصان ہوے
پہلے میں ایک دعا مانگ لوا تاکہ میں جڑا جملہ پڑھنا ہے میری کسی دی بہن دا دل نہ ٹوٹے میں پہلے انہاں دے کان دعا مانگ لوا اللہ آئی دے دن دی غربت دا واسطے جڑے وین پیاں کریں دی انہاں وینا دا واسطے میں رات ایک جملہ کتاب وچ پڑھیا آئی اس تو پچھلی رات او اللہ اکبر کتنا ایک روس ہو اتو کتنا بندہ تسی روس ہو نال علی گلی تک آواز ویسی ہاتھ دوئی گلی تک بس یہ کچھ ہے نا میں کتاب وچ ایک جملہ ملے انہوں نے لکھیا جدا عالیہ رونی ہے تے مولا نو ضرب لگی ہے عالیہ اتنا اونچا رونی ہے جو قیدیاں قید خانے چ زینب دے وین مرحبا ہتو وین کر کے آ دی بابا میں تے تیری شاہی ویکھڑ آئی ہاں بڑا بد نصیب ہے بندہ جندی ہائے نہیں نکلی مرحبا قیدی آدیا نے کون پہ رون دیے زندان کوفہ پہ حلدا یہ رونی ہے علی کوئی رو سکتا اتنا جی میں دھیا رونی ہے بابے جو قیدی قیدیاں سنے آئے میری سین آلیا دگریا میں دعا منگ لوا الہی ایک وی رمضان دے چڑھ دے سورج دا واسطے میریاں دھیاں بہنا جڑیاں بے اولاد ہیں میرا اللہ انن کامل الخلقت سہل ولی العصر دے سپاہی پتر عطا انشاءاللہ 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 اس شبیہ تابوت دی غربت دی قسم ہے ہر دعا میں دل چ کرتا اور جڑی ولی العصر نال منگی جاوے وسیلے نال اس دے رد ہون دا امکان نہیں انشاءاللہ ایندا سال پتراں نوں چاہ کے باسو اے بڑے کریم ہیں ہن میں جملہ دا پیو نوں دھیاں ساریاں پیاریاں ہوندیاں نے اس علاقے پر جڑی ہوئے نہ بے اولاد دی مرحبا مرحبا او پیو نو ڈھیر پیاری ہوندی پیو سفر جا رہے ہوئے شام دے راہ کھل گئے نا بھائی شام دے راہ کھل لین بالکل تسی جا سکتے ہو قرضہ بھی لینا پوے تو قرضہ چاہو شام جاؤ دھیاں دے زیور ویچنے پوے شام ضرور جا اگ وسیم عباس دھیان دے زیورا دی گل کیوں کیتی ہے جوانا کے دعا منگو شام دے راہ کھل جاون راہ کھل گئے زیور بھی بیچو ضرور جاؤ قرض لے ضرور جا کر سوال وسیم عباس یہ گل کیوں کیتی قرض لے کے جا پچھلے دن میرے ایک دوست شام وچ آئے 4 بجے علی دی دھی دا روزہ بند کر دے دین انشاءاللہ تو سن نویں گل انہاں خدام تو پوچھیا 4 بجے بند کیوں کر دین دے اس رو کے آکھیا زوار ہی کوئی نہ یاد آ ہائے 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 ہوے سیا تے ماتم نہ کرے او جڑی مرحبا کربلا المو کر کے آدی اس غازی بھائیں دشمنا چ وات کلی رہ گئی مرحبا مرحبا انشاءاللہ نیلی دھیا میرا دی ہوندی میں کھلو کے کوئی جتھے پہ رون دے تھی نبی دی راضی ہوئے مرحبا انشاءاللہ اکھا دنیا دے کسے غم وچ نہ روویں نہ میں دعا کر کے جا رہے 4 بجے روزہ میری سین دا قرض لے کے جا دھیاں تے زیور او سین تے دگنا عطا کر دے سی اس نو ضرور پرچا اللہ اس دی قبر دی حفاظت کرے انشاءاللہ اس قبر دا وارث آوے بسم اللہ انشاءاللہ اس رلی ہوئی سین دا وارث آوے قسمت یار اس بہن تے بھرا دی جڑے مدتا تو عید پردیس اج پہ کر دے مرحبا اللہ راضی ہوئے بے اولاد دھی ملتان والے پیو نو ڈھیر پیاری ہوندی سفر جا رہی ہوے پترن بولے سی وڈے پتر نو وکھرا کر کے کیسی بھی اولاد بہن دا خیال رکھے گھر وچ نویں جنس آوے پھل آوے پہلے اس بہن نو دے وی متو اے نہ آکھے کوئی میرا بھی ہوے ہن میں جملہ آکھاں 18ویں روز دی افطاری ہاں علی اس دھی دے گھر رکھیے جدی کربلا اولاد کوئی نہ ایک اشارہ کرے نا جڑی بات بات حسین دے کول آ کے آدی اب بھین کول ہی کو چادر ہے ہی ہو مرحبا رو کے آدی اج میرا بھی کوئی ہو گیا میں تیرے اکبر تو پہلے قربان کر چھوڑا تھا رنگ ہو رہے میں مدد سے آزاد آتا کل شمن کے جانگی اس دربار چو میری سین نے ترے چیزاں بابے دے سامنے مختلف روایات ہے نمک کھجور سرکا نمک کھجور شربت نمک کھجور ایک روایت نال میں گزرتا امیر المومنین علیہ السلام دے سامنے میری سین نے ترے چیزاں رکھی نمک کھجور شربت امیر المومنین دی نگاہ پہ دی باش اوے کے پیاد نم کلثوم جی بابا لفظ سمجھے آئے بیٹا اتنا تکلف کیوں کی تھی
مرحبا میں بیٹھن دے قریب ہاں اتنا تکلف کیوں کیتی تہاڈی ہائے نکلی ہے بی بی تڑپ گئی پیو دے نال بہ گئی ہے پیو دے ید اللہ ہی ہچوں کے پیا دی بابا 15 رمضان تو بعد جڑیاں راتیں آئی ہیں مرحبا نہیں تھک سکدا غریب دے رون والا بابا دھی دا دل ڈر گیا علی فرمائیں دے مشکل کشا دی دھی دا دل کیوں ڈر گیا رونی تے رو کے پیا دی بابا میں خواب پئی وے دیاں تری جی رات اے ایک خون دا دریا اے او جے سنائی تسی بیٹھ کے پی رون دے خون دا دریا اے وچ قران ودا مردا اے بس جملے تے امام بارگاہ ہوندے وے کہ رو کے دی بابا میں چاون لگی ہاں تے قران دے ہاتھ وچ ایک ذرا لگی ہوئی اے میرا مالک نہ مومن دی حب کا قبول فرما میں بسم اللہ کراں اے بابا ہی خواب دی تعبیر کیا ہے امیر المومنین دیاں کھمسیاں باز فرمائے بیٹا اذان دا انتظار کر جڑی اذان پہ آندی ہے نا اس اذان وچ تیرے صاحب دی تعبیر ترے حصے کیتے بادشاہ نے اس رات دے ایک عبادت خدا دی خاطر ایک حالیہ نے کوفہ واسطے کہ مولا نے ایک موت و حیات تے بڑا وسیع خطبہ دیتا ہے تاریخ بھی پڑھنی پوندی مضمون ہے مجبوری ہے میرا تاریخ نال ٹرنا روندا ہو جندا کئی نقصان ہو خطبے تو بعد نا امیر المومنین امام اللہ آئے نابغہ صحابی آدھا میں ویکھیا تے مولا دے لہجہ تبدیل مسجد کوفہ بھری ہوئی آئیے علی علیہ السلام فرمایا کوفہ آلیو میری یہ گل سنو سارے سر بلند کیتے علی فرمایا میری وجہ تو کسی دی دھی رونی تا نہیں عزدار بس اشارہ ہی ہو سکتا ہے انہاں کہ نہیں یا علی فرمایا میری وجہ تو کسی دی دھی کچاری تا نہیں آئی سیدان نے ضرور آئے نکلے انہاں کہ نہیں یا علی ٹھنڈا سا بھر کے تے مت حیا کریا ہے مت کل میریاں دھیاں اس کو پھیلا آخری حصہ میرے مولا نے اپنی اولاد واسطے ساریاں تو پہلے اسے دھی دے حجرے چائن جس دے کول روز افطار کیتا میری سین مسلطن ہر دعا دے بلندن دعا سنے آئے آسمان علمو کر کے پہ یادی علی دا اللہ انشاءاللہ میرے بابے نو خیر ہو گئے انشاءاللہ حسن حسین نو عشائیاں نصیب ہو دھی دے دعا سن کے کوئی انج تڑپن میرے امام دھی دے دعا لے حتا تے نا اپنی عین اللہ علی اکھا رکھی گئے لب سمجھے عزاداروں تو اتنا رنے تو اڈا امام دھی دے بک بھری گئے انشاءاللہ دھی دے سامنے پیو نہ رو گئے تے دھی دے ہاتھ پہ چھوم دے اشارہ ہی کر جاؤں ملتان آلیو رو کے پیا دی ہیں بابا ہاتھ چھوم کے روندے کیوں علی فرمائیں دے روندہ تا ہاتھ نازے کے کڑیاں تھانگ دے صدقہ فرمائیں دے میرے نالا میری مرضی ہے میں دھیاں تے پترانا ایک ایک باری ودا کر سارے ہاں تو پہلے دین نار رلا کے مسلم بن عقیل علیہ الصلوۃ والسلام سید کوفہ ہائے ہائے دروازے تے مسلم جی چاچا سلام میرا سلام فرمایا مسلم کدی کدی کوفہ دیاں گلیاں چ ٹریا سلام ہے کدی کدی کوفہ دے موڑ یاد کیتے کر ہاتھ بن کے پیا دین امیر المومنین دا فرمان ہے قراز تو ہوسی مولا گل کیتی ہے تے رکئی حسین دی ڈھا نکل گئی علی فرمائے دین ہا ٹریا کر مت کہ دئی تنہا ہی نہ گلیاں چ لڑدا نہ پے بسم اللہ کر تہاڈی ہائے نکلی ہے زلال سائن دے وین بلند فرمائے دین آو میرے ام البنین سلام اللہ علیہا دے حجرے دے دروازے میری سائن استقبال چ اٹھی کلی نہیں اٹھی پتراں دے نال اٹھی عباس میرے قریب آ جلالیاں والا قریب آئے بابے دے سامنے سر جھکا کے فرمائیں دین عباس حسن امیر تو تھک نہیں جتھے میری نگاہ شاہ برداشت کر لو حسن امیر حسین میرا غریب تو رانا حسین نال تے حسین او تائی رانا جے تائی تو رانا مرحبا میں راضی ہوں تھوڑی ہائے کیتی ہے فرمائیں دین حسین جتھے آکی نا اتھے لڑ پمی جتے حسین آکھے نو تو چپ کر جا اچھا بابا میری زندگی شبیر دی اطاعت ہوسی فرمائیں دین ہن میرے نال ام البنین سین نال ابو الفضل العباس نال سین سیدہ رقیہ سلام اللہ علیہا نال سیدہ ام کلثوم سلام اللہ علیہا نال مسلم ابن عقیل علیہ السلام نال ہن سارے تو پہلے حسن دے دروازے در کھولے نا
بطول دا امیر پتر مسلے تے روندا بیٹھا وڈا پتر ماں پیو نوں جی پیارا ہوندا ہے بیڑے دی پہلی خوشی ہوندی ہے لاڈلا ہوندا ہے میں دعا منگدا تہاڈی اولاد واسطے انشاءاللہ لاڈلا نہ رووے لاڈلے بچے نوں دکھ آوے نہ تے ڈھیر محسوس کردا ہے علی علیہ السلام دی نگاہ پئی تے رو رو کے حسن امیر دی اکھا سرخ ہے علی علیہ السلام جد اللہ ہتھا حسن دا چہرہ لے تے پیار دا گل سنیا ہے عقل مان کے پیار دے حسن جیو میرا امیر بابا فرمایا کہہ رو آئے محمد دا بچڑا تیری آئے نکلی ہے حسن چیخ مار گیا تے بابا خواب وچ ویکھے نانے دا تاج لہ گیا مرحبا مرحبا آدم تے نوح دے رنگ بابا میرے خواب دی تعبیر کیا ہے تیری آئے ضرور نکلتی علی وہ جواب دے کے پیا دے حسن اذان دا انتظار کر رہا ہے جڑی اذان پہ آندی ہے نا اس اذان تیرے خواب دی تعبیر فرمائیں دن حسن میرے نال آ میری مرضی ہے میں حسین نو ملا حسین دے دروازے تے آئیں جدہ در لہائے تے حسین مظلوم دی نگاہ پہی ہے عزدارو میں اکی رمضان المبارک دے سلسلے جس مقام تے بھی برامجیں کروائیں کوئی اس جملے دا وکھ رہی اثر لے مومنہ نے میں دیوارہ ہلدیاں ویکھیاں تیرا دل ضرور حل سی حسین علیہ السلام دی نگاہ پہی حسن نظر آئے تے بابا نظر آئے مسلے تے ہاتھ بن کے پیا دے دو امیر غریب دے دروازے تے او جوانوں اللہ تعالی ہائے قبول فرماوے علی بھائی بدھا کیا تے گل نا میں چند رات دا رحمان مرحبا مرحبا بابا بابا کر کے گل لگے رو کیا دے بابا رات اما دے وال کھلے ہویا بسم اللہ کر او ماتمی او ماہ حسین دی راضی ہو دے ایدی تعبیر فرمیندر اعظام دا انتظار بین سنا بھی ہے بڑی تن پہلے دیر ہو گئی ہے ماہ حسین دی راضی ہو سے روندہ ہو جند کئی نقصان اونج بھی ڈھیر دھیان دا پیو دنیا تو ٹر جاوے نا تو دے جنازے نو ڈھیل ہو گئے نا چونکہ جتو جتو دھیان سن دیان مرحبا لگتا ہے جڑی اتنی دیر ہو گئی نا آج شام والی بھیڑ نہ آئی ہو مرحبا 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 سلام نے جگہ میں جائے نہ کرو شام والی دھید دروازے تے آئیں جس نو ساری زندگی ٹرن دا ول نہیں آیا ساری زندگی آئی نہیں جی شام تو بعد بھی نہیں آیا شام تو بعد بھی نہیں آیا شام تو پہلے ٹر نہیں سکدی شام تو بعد ٹرن دی طاقت نہ بسم اللہ بسم اللہ علی علیہ السلام اولاد دے نال جدہ دھیرے حجرے چاہیں تو کھلا قرآن ہے اتے الحیات و سریرت القرآن دمت میری سین دی اکھا بند ایک میں اشارہ کرنے ہیں دھیاں کے بعد کہہ دیں بابا اسی دسیئے تو علی آمد دا علی فرمین دن خاموش شور نہ کرو زینب نو شور پسند نہ بسم اللہ بسم اللہ تن اس ہائے دا مولا مثالی اجر دے اے جوان کیوں رو دے کو میرے لیے سنت بھائی بیٹھے تو سوال کرے علی علیہ السلام پہ اندر زینب کو شور پسند نہیں یہ قوم روندی کیوں ہے تا روندے نا جس کو شور پسند نہ آئی نہ اور لکھا دے مجمع چادر پہ مگدی سبحان اللہ سبحان اللہ برک بس رہی ہے علی علیہ السلام انجلوں نے جو گرم گرم آسو دھی دیوارت رکھتا میری سین دیا کھلی ڈٹھا تھا امیر بابا روندا نظر دعا او شالا دید سامنے ضعیف پیو نہ رو نہ رو کھلے آدھی اتوار بی بی آدھی کجان روئے عباس دا بابا بابا کہے روائے سیدہ دے آلیا تیرے دکھ روئے دے تیرے درد روئے دے سیادہ دے آلیا چند راستہ دا مہمان
ترجمة
آواز میرا ویر ودھا دے میرے آل آواز جڑا میرے آلے پاس ہے میں لکھوئی ری آکھا عزادارہ مل دی گئی ازان سن دیا رہیا علی دیا دھیا